بہت سارے جتھے جیہڑے نیں اوہ انڈیا دے وچوں ایتھے آ گئے، جیہڑے لوک سن جنہاں نے پاکستان آؤنا سی، اور جیہڑے ایتھوں دے لوک سن اوہ چلے گئے۔ ایہہ ویڈیو بنان دا مقصد ایہہ سی کہ جیہڑا جسڑ سٹیشن اے نا، اوہدیاں یاداں نیں، ہسٹری، اک پوری تاریخ اے۔ ایہہ سٹیشن جیہڑا نا، ایہہ بڑا اہم سٹیشن اے۔ ایتھے جیہڑا نا، اس سٹیشن دے اتے جیہڑے سکھاں دیاں بہت یاداں نیں۔ اس توں بالکل اگلا جیہڑا سٹیشن اے دربار صاحب کرتارپور اے اوہدا، اوہ وی سٹیشن ظاہری بات اے ہن کھنڈر بن چکیا اے۔ اس وقت جی اپنا ایہہ جیہڑا ریلوے سٹیشن اے دربار صاحب کرتارپور، ایتھے کھڑے آں تے ایتھے بڑا عروج ہوندا سی۔ چار ٹریناں شکرگڑھ جاندیاں ہوندیاں ہن، چار ٹریناں آؤندیاں ہوندیاں سن تے لوک ایتھے بڑی، ایہناں دی آمد رفت بڑی ہوندی سی۔ ایہہ سٹیشن سارے جیہڑے ہوندے ہن، ایتھے خلقت بڑی ہوندی سی۔ آؤن آلیاں تے وی رش بڑا ہوندا سی، جان آلیاں تے وی رش بڑا ہوندا سی تے اوہ بڑا اک عجیب و غریب منظر ہوندا سی۔ تے ہن تے اوہ ٹریناں دا دور ای ایہناں مکا چھڑیا برانچ لائناں توں، اوہ صرف مین لائناں تے چل رہیاں نیں۔ تے میں آپی خود دیکھیا ایدھر نوں، شکرگڑھ دا جیہڑا سارا ایریا نا، ایتھے بڑی خلقت ہوندی سی اور چار ٹریناں جاندیاں ہوندیاں ہن نارووال توں شکرگڑھ اور چار آؤندیاں ہوندیاں ہن۔ تے لوک بڑا یعنی زیادہ سفر ایسے نوں ترجیح دیندے ہوندے ہن۔ ایہہ سڑکاں تے بساں اودوں نہیں سن ہوندیاں اینیاں خاص، کوئی کوئی کتے ٹریفک ہوندی سی، نہ ٹویوٹے ہوندے ہن، نہ مزڈے، نہ فلائنگ کوچاں، بس وی کوئی کوئی کتے ہوندی ہوندی سی۔ لوکاں دا جیہڑا ذریعہ سی نا آمد و رفت، اوہ ریلوے ہوندا سی۔ تے اج آہ جیہڑے سٹیشن اجڑے پئے نیں، ایہہ صرف ایہو ای وجہ اے پئی ایدھر آمد و رفت کوئی نہیں، گڈیاں بند ہو گئیاں نیں ساریاں۔ تے ایہہ سٹیشن جیہڑے نیں بے آباد ہو گئے نیں۔ آہ سارے انج بالکل انج لگدے کھنڈر نیں، جس طرح ایتھے کوئی ہوندا ای کوئی نہیں سی۔ تے بس ایہہ وقت دے نال نال جیہڑی چیز اے، ہر چیز بدل جاندی اے۔ میں اس ویلے پہنچ چکیا واں پرانا جسڑ برج، جیہڑا کہ واقع اے دریائے راوی تے۔ دریائے راوی دا کنارہ، جیہدے اک پاسے لہندا پنجاب، دوجے پاسے چڑھدا پنجاب۔ تے ایہہ برج جسڑ سٹیشن توں جاندا سی ڈیرہ بابا نانک سٹیشن تے۔ ایہہ سٹیشن فیر جیہڑا نا اوہ تے بند ہو گیا اور ایہہ برج وی جیہڑا بند ہو گیا۔ تے ایسے برج دے اتوں دی ٹرین چلدی سی۔ پارٹیشن دے دوران وی ایہدے توں قافلے بڑے ایتھوں دی گئے۔ تے میں اج آیا ایتھے سپیشل اپنے بھراواں واسطے اک اچھی جیہی ویڈیو بنان، تاکہ ویکھو کہ جسڑ برج جیہڑا سی، جیہڑا کہ تباہ ہو گیا اے اور ایہہ گرداسپور نوں نارووال نال ملاندا سی، سیالکوٹ نال ملاندا سی۔ تے ایہہ مناظر خصوصی تہانوں جیہڑے نیں، ایہہ میں دکھا رہیا۔ دیکھو، ایہہ دریائے راوی اے، اک سائیڈ توں انڈیا نوں آ رہیا اور دوسری سائیڈ تے لاہور ول نوں جا رہیا۔ تے ایہہ جسڑ برج اے، جیہڑا کہ واقع اے نارووال تے شکرگڑھ دے درمیان دریائے راوی دے وچ۔